کی بلا ہے؟ اے میں بلا ہو گئی ہاں۔ اچھا، اچھا، ڈبری ہے، آئی اے۔ آئی اے جناب۔ ہور ٹھیک ہے؟ بس شکر ہے اللہ۔ کیویں کیویں آون ہویا ہے؟ میں روح منگیا، میں کہیا جانا مل آنا۔ اچھا۔ چلو بہو۔ بہو۔ تیرے تے حیا شرم ہے کوئی نہ، توں تاں آندا نہیں میں تے۔ بے حیائی منہ تے بلی والے، ہور کی ہے؟ پرسوں گیا ہم، توں گھر ہی کوئی نہ، سواݨی تیری آکھیا پاݨی لاوݨ گئی ہے۔ کوڑ نہ ماریا کر، گھرے ودا ہوں میں۔ او میری پتر سونیا۔ اوئے آ ویکھو، ایڈے دھوندھلو لائی کھلن سواݨی تیری۔ آ کدے تاں بوکھر نہ ہی مارے کیتے کر۔ جیڑھی ہیٹھ لگے نہیں، ایہدے منہ تے بوکھر بوال آئی۔ گھر دی صفائی نہ کراں۔ جی ابا، کی ہویا ہے؟ اچھا، اچھا، تیرا آیا بیٹھا، ایہدے واسطے چاہ دا گھٹ بݨا نا۔ جی ابا، میں ہنے بنائی۔ دودھ دے پتی پاویں؟ نہیں، ایہہ کوئی مہمان آوے تے جھاڑو مارن ہو گئے، منہ تے مٹی پمدی رہوے۔ ایہہ کوئی تیرے شعور ہے بھلا؟ او کوئی تمیز سکھی کیتی کر، پراہݨا آیا بیٹھا، توں جھاڑو مارن لگ گئی۔ او بے وفا سواݨی۔ میل پر میرے بھرا نہ لڑو، ٹھیک ہے نا؟ اج توں بعد میں تہاڈے گھر ہی نہ آساں۔ آ ویکھ لویں، ایہنے کوئی نواں کٹا ہی کھولنا ہے۔ او گھر تہاڈی کھوتی کاج بدھی ہوئی تے کٹا تہاڈا کتھے نواں آیا کھلو جیہڑا میں کھولنا ہے؟ میں آیا تہانوں ملن نا، تے نواں کم ہی کھائی کھڑے ہو بھائی۔ انجے آکھیا کر، گھر نہ آیا کر ساڈے۔ اوئے سواݨی تے مینوں بڑی اگی لگدی نہیں۔ او بیلا تے میں جیہڑا نا فنا ہی کر چھڈا۔ پچھا مار۔ جا چاہ بنا کے۔ بدتمیزی ہے۔ او یار، توں میرا بچپن دا بیلی وی ہویو، بھرا وی ہویو، تے یار وی ہویو، تے دوست وی ہویو۔ توں حکم تاں کر، کیویں آیا، دس۔ اے دسو، جیہڑا تہاڈے گھر مہمان آیا ودا ہے۔ ہاں۔ اے کون ہے، تہاڈا کی لگدا ہے؟ اوئے اللہ دے بندیا، میرا سالا نہیں بلے۔ ہاں۔ اس دا بیلی ہے اشفاق۔ اچھا۔ ناں اشفاق ہے تے بندہ چنگا ہے پیا۔ او آیا ودا ہے۔ اے بندہ ٹھیک نہیں ہے۔ اشفاق بندہ ٹھیک نہیں؟ اے بندہ ٹھیک نہیں ہے۔ اے کیویں توں آکھ سکنا ٹھیک نہیں؟ میں ویکھی کھلا تینوں تاں تے آکھنا ہے بھئی بندہ ٹھیک نہیں ہے، تہاڈے گھر مہمان جیہڑا آیا ودا ہے۔ کھول کے گل کر میرے نال، کھول کے۔ کے گل کرنا چاہنا ہے؟ تیرے گھر بہن جوان۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تے اینوں گھروں کڈھ دیندے نے، تے ایہدا تاں دو بس ہے۔ یار، توں میرا بیلی وی ہے، دوست وی ہے تے بھرا وی ہے، سارا کجھ ٹھیک ہے پیا۔ پر یار، اس بندے دے پاروں گل نہ پیا کریں، سمجھ آندی پئی نہیں، تاں آپاں دوویں لڑ پمساں۔ چلو ٹھیک ہے، میں آیا تے اچھی گل کرن۔ اے تینوں چنگی نہیں لگدی۔ چلو راج لے، توں آکھسیں سچا ہی ڈبری۔ او توں کوڑا ہے پیا۔ میری گلاں تینوں لگدی پئی کوڑیاں، تے دھر لائے بس ہے۔ او بڑیا، او بڑیا، توں میرا بیلی نہ ہوندا نا تاں میں تیرے دند بھن چھڈنے آ۔ اے لو چاچو، چاہ پی لو۔ آؤ چاہ پی لے۔ پراں کر چاہ۔ میں پہلے کہیا سی نا، نواں کوئی کٹا کھولن آیا بیٹھا، اٹھ، نکل ساڈے گھروں۔ اے نواں کٹا کے کھولنا پیا؟ نکل۔ بھلا کرن آیا تے الٹا۔ تینوں میں نہیں، نکل۔ چلو ٹھیک ہے، چن چڑھے ہوئے۔ اوہو ابا۔ من سمنے بیلیاں نوں۔ گھر آئے مہمان نوں اس طریقے دھکے دے کے باہر نہیں کڈھیندا۔ اوئے، اس دی گل نہیں سننی پئی ہے۔ کی ہویا، خیر ہے؟ اوئے، اوہدی گل نہیں سندا پیا یار۔ کی ہویا باؤ؟ آکھے جیہڑا بیلی تیرا ایتھے رہندا نا تیرے کول، ہاں۔ او آکھے بھیڑا ہے۔ میری تاں تے چھاتی نوں اگ لا کے وگ گیا۔ ہاں، تیرا دوست۔ ہاں۔ توبہ، توبہ، فیر۔ چلو کوئی نہیں، بھرجائی تسی اندر جا، بھرجائی جا توں۔ چبل دے نہیں ہوندے تاں۔ تسی جاؤ، جاؤ، میں چاہ آپ دے بھیڑاں دے کم کوئی نہیں ویہندا، میری بھیڑاں دے کم۔ چاہ پیون دے قابل ہی نہ آئی۔ چبل دے نہیں ہوندے تاں۔ ٹھیک ہے۔ بندہ ہن آیا نا، تے نہیں، لتاں پترو ڈساں، لتاں۔ باؤ ٹینشن نہ لویں، ایہو جیہے کتے بھونکدے رہندے نیں، کتیاں دا کم ہے بھونکنا۔ تے ایہو جیہا بد نسلا کتا، اینوں کوئی ہڈی وی نہیں دیندا۔ اچھا باؤ اشفاق، توں اے دس، گھر کس ٹائم جاونا ہے توں؟ نہیں، میں تاں اتھاں ہی ہاں، میں کدھر ہی نہیں جاونا۔ میں اتھے کاروبار شروع کروں ہاں۔ او یار، میں وی قدرتی جاندا پیا تے باہر موٹر سائیکل کھلی آ، پر رلے وگ جاندے ہیں۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ ہاں، میں اتھے ہاں نا۔ توں اتھاں آیا نا؟ ہاں۔ چلو چاہ پی تے ہن میں تاں جانا۔ رانی بیگم، رانی بیگم، رانی۔ ہاں جی۔ میرے کپڑے استری کر۔ تے میری بھین سونیا کدے؟ اچھا، میں سونیا نوں کہنی آں، اوہ کر دیندی اے استری، میں نا کمرے دی صفائی کردی پئی آں۔ چلو، چلو، ٹھیک اے۔ توں کمرے دی صفائی کر تے سونیا نوں آکھ کپڑے استری کرے۔ ٹھیک اے۔ سونیا، سونیا۔ اندر تاں کوئی نہیں جی، ادھر وی کوئی نہیں گی۔ ادھر واش روم وچ ویکھ، ادھر واش روم وچ ہوسی۔ ادھر وی کوئی نہیں گئی، میں ایتھے ہی سیگی، میرے کولوں ہی اوہنے بیاں نوں جانا سی لنگھ۔ سونیا، سونیا بھین، سونیا، ہیں؟ کدے گئی؟ چنگی گل نہیں بھلا، میں وی ایتھے ہی سیگی، اگر باہر نوں جاندی تے میں دیکھ ہی لینا سی اوہنوں باہر نکلدی نوں۔ تے توں ایتھے گھر کی کریندی وڑی؟ تینوں چھوہر دا پتہ کوئی نہیں، جوان میری بھین اے، پر تینوں پتہ ہی کوئی نہیں بھئی کدے گئی تے کدے یار، میں تاں اندر کمرے دی صفائی کردی پئی، مینوں ہن کی پتہ کدھر نوں گئی آ۔ اوس کمرے چ سی بیٹھی، پراں ادھر LCD لا کے اوہ ویکھن ڈئی سی۔ چول جئی شینہہ جیڈی میری سوانی ہو کے تے اوہ چھوہر غائب کر دتی سو۔ جا گوانڈھیاں دے گھروں پتہ کر کے آ۔ اج چھوہر نہ لبھی نا تے میں تیریاں نساں بھن دیونیاں نیں۔ اچھا، ٹھنڈا پو، میں پتہ کر لینی آں۔ میرے تے ایویں پریشر پائی جاندا، میں اوہنوں کتے بھیجیا وا۔ چل دفع ہو، جا کے پتہ کر کے آ۔ چول جے نہیں ہوندی تاں اشفاق the number ملائنا، شاید تہانوں پتہ ہووے۔ ہیں؟ نمبر ہی بند اے۔ چلو دوبارہ ملا لینا۔ نمبر ہی بند اے ایہدا۔ ہیں؟ پتہ نہیں میری بھین کیہڑے پاسے وگ گئی اے۔ دماغ خراب ہو گیا اس بھین دے پاروں میرا۔ اج مینوں نہ لبھی نا، تے میں اج ایہدی طبیعت بنا دیونی اے۔ ایہہ دماغ خراب ہویا پیا؟ او یار، دماغ میرا فارغ کوئی نہیں ہویا، میرا دماغ بالکل ٹھیک اے پیا۔ مینوں سونیا دا نہیں پتہ، میری بھین دا لگدا پیا بھئی سونیا کیہڑے پاسے اے پئی۔ میں اوہنوں ویکھیا اشفاق دے مگروں موٹر سائیکل تے چڑھی ہوئی آ، کچھ ہک بیگ پائی ودی آئی آ، ہاں۔ تے مگروں چڑھی ہوئی تے ویندی پئی آئی آ۔ تے میں گل سچی کیتی اے، غلط نہ آ کیتی۔ ایہدا مطلب اے توں سچا ایں پیا۔ تے مینوں چاہ چھڑا نہیں آیا پیون دتی۔ ہائے، نواں کٹا کھول، تہاڈے گھر تے گدے کا تے کٹا کدے نہیں، ایہہ گل کرن آیا ہوں۔ ایہدا مطلب اے وگ گئی اے۔ وگ گئی اے۔ ہائے، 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 ہائے۔ کیڈا میرے کول ظلم ہو گیا۔ کاش میں تیری گل من لیندم نا، تے میں اج ایہہ چن چڑھدا نہ منہ ویہندا۔ ہن میں دس کیہڑے پاسے جاواں تے کیہڑے نوں منہ وکھاواں؟ ہن تاں میں منہ وکھاون جوگا ہی کوئی نہیں رہ گیا۔ ہائے، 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 ہائے۔ بندہ کوئی آ کے مشورہ دیوے نا، تے اوہدی گل تے یقین کرنا چاہیدا، اتاول نہیں کرنی چاہیدی ہوندی، اوہدی گل عمل کرنا چاہیدا۔ تسی لوک جیہڑے نیں اس گل دی رنج سمجھ آونا تے الٹا اوہدی بے عزتی کر تے گھروں باہر کر سٹنا۔ یار، میرے کول بڑی وڈی غلطی ہو گئی اے۔ ایہہ سچ آہدے لوک کہ یاری جیہڑی ہوندی اے نا، دوستی تے بھیناں بھرپی جیہڑی وی اے، اوہ گھر توں باہر ہونی چاہیدی اے۔ دھیاں تے بھیناں جوان ہوون نا، تے تریاکل بندہ جیہڑا اے نا، باہر ہی کھلوتا رہوے تے اوہ چنگا اے۔ گھر وچ نہیں وڑاونا چاہیدا۔ رل گیوم تے مر گیوم تے تھاڑیو تے حالیو۔